محبوب دے پہلے یار دا تینو شان سنیں دا کہہ دیو اتیو صدیق اکبر ہے لوگو جدے موڈیاں تے احمد چڑھیا جس کل کائنات دے نالوں پہلا حیا کلمہ رسول دا پڑھیا او تیرا جنت دا بھول گیا ہے جڑا نال صحابہ دے اڑیا اتے جنت دا حقدار ہے منظور جنہ لڑوی صحابہ دا پھڑیا کہہ دیو محبوب دے پہلے یار دا تینو شان سنیں دا ایک فل ماہی دے گلزار دا خوشبو ورتیں دا نا عمل صدیق دے تولو نا اپنے عملانو رولو رہا دین تو سب کچھ واردہ آج قرض لہیں دا محبوب دے پہلے یار دا تینو شان سنیں دا محبوب دے پہلے یار دا تینو شان سنیں دا ایک فل ماہی دے گلزار دا خوشبو ورتیں دا رلے روز باہر آنا اسا کوثر تے مل جانا کہہ دیو اسا کوثر تے مل جانا اسی کول محل دلدار دا دوری مول نہ سیندا محبوب دے پہلے یار دا تینو شان سنیں دا چارے یار نبی دے پیارے نے چارے یار نبی دے پیارے نے ہین کے نہیں جڑا نہ تو زبان کھولے وہ لانتی کمینہ گستاخ ہو جائے لیکن میرا دل کردہ ہے اب بڑی نعت تو سنی ہے لیکن میں اپنا کلام انشاءاللہ پڑھاں گا نوٹ کرنا ذرا جناب محمد صلی اللہ یقین جانو پنڈ والے ہو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے عورت گھر دے اندر بی بی گھر دے اندر اچھی آواز نہ قرآن نہ پڑھے اے دی آواز غیر محرم دے کنہ تے نہ جاوے آج کل یا نیٹ کھولو سرخی پوڈر لا کے انجہار اور پا کے گانے گنے بن کے موبائل سامنے رکھ کے تیان دی پتہ کی ہے گل ساری دنیا تے عام ہو گئی جدوں دی میں داتا دی غلام ہو گئی ویڈیو بنان والا بھی مسلمان بے پردگی لوکاں تک پھیلان والا بھی مسلمان تے ویکھن والے بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے یا ایوہ النبی کلی ازواجکا و بناتکا و نسائی المومنین اپنے مومنہ دی بیٹیاں نو کہہ دو پردہ کرو اور سنو اپنیاں بیٹیاں نو اپنیاں بہناں نو بازار دی زینت بنان والے ہو میں ان کیڑی کیڑی گل تو آڑے سامنے رکھا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم جمعہ پڑھان واسطے مسجد نبی بھی چلے گئے پیچھے حضرت ابو ہریرہ آ رہے ہیں کون آ رہے ہیں حضرت ابو ہریرہ آ رہے ہیں ایک بی بی دے کوڑوں گزرے وہ بی بی نے اتر لایا ہے بھی باپ پرد اتر لایا ہے خشبول آئیے پیارے ابو ہریرہ روک گئے پوچھا میری بہن کدھر چلی ہے ابو ہریرہ جمعہ پڑھن چلی ہیں ابو ہریرہ فرماندے نے بی بی واپس چلی جا
آ جڑی خوشبو لائی ہو جڑا عطر لایا ہی مینوں خطرہ ہے کتے زانیاں عورتاں چ لکھی نہ جاویں گھر جا کپڑے بدل کے آ غسل کر کے آ خوشبو لا کے جڑی بی بی غیر محرمہ دے کولوں لنگ جائے وہ جہنم والے پاسے جائے گی میں بابا فرید رحمت اللہ علیہ دی قبر تے گیا جا کے دعا کی تھی اینج نکلیا تے سامنے جناب قوال بیٹھے ہوئے داڑیاں دوڑیاں منیاں ہوئیاں منہ پان انہاں پائے ہوئے تیری میری بیٹی روحانیاں بیٹی جتنیاں مسلمانہ دی بیٹیاں نے ساڑیاں بیٹیاں نے اب بولو ہین کے نہیں اب بولو ہین کے نہیں قوال دے سامنے سر تو دوپٹہ لتھا ہے وال کھل رہے ہوئے نے جڑا جھوٹ بولے ہو لانتی ہوندہ ہے اللہ دے کارج کھلو کے میں اعلان کرنا اینی کر کے انہوں جناب قوال گا رہے ہیں منہ پان پایا داڑھی منی ہوئی ہے تے تبلے وج رہے ہیں جناب واجہ چل رہے ہیں تے سون چل رہے ہیں تو پتہ کی آندہ ہے میں بابا دی لٹونی کرا کہونی میں بیبیاں کمی جاندیاں نے وہ اپنے آپنوں بابے دی لٹونیاں سمجھ دیاں پہیاں نے کہ اسی کمدیاں پہیاں اسی لٹونیاں بن گئیاں لیکن یہ تھے بس نہیں اگلی قوالی انہیں شروع کی تھی تے پتہ کی آندہ ہے مٹی بیاں چڑھ آئیاں چنی رنگ دے فرید و دین میری رنگ ہووے بابا تیرا چنری ہووے میری میں کہا کمڑیا میری بھی سن لا مدینہ سونا ہے کہ نہیں ہے کہ نہیں جنہ دا یقین ہے مدینہ سونا ہے ایک بار ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ نہیں چلتا پہ میری مرضی دے مطابق نہیں چل رہا مدینہ سونا ہے سونی آئے اس دیاں گلیاں تن منوار دیواں جتھے لائیاں نبی نے تلیاں تن منوار دیواں جتھے لائیاں نبی نے تلیاں مدینہ سونا ہے سونی آئے اس دیاں گلاں رب جے توفیق دے وے موڑی ایک واری چلا رب جے توفیق دے وے موڑی ایک واری چلا مدینہ سونا ہے کیوں سونا ہے اتھے کملی والا روزے محشریو امت بخشاون والا روزے محشریو امت بخشاون والا ایتھے بس نہیں اگاں ہور ٹریا اللہ نے مہربانی کی تھی مالکہ کچھ نہ کچھ تو لکھا لا ہندہ بامباں دے دربار چڑیاں بول دیاں باباں دے دربار چڑیاں بول دیاں میں کہا چڑیاں دا کام ہے بولنا دربار تے بولن مسجد تے بولن درخت تے بولن زمین تے بولن بوڑ تے بولن ٹالی تے بولن ککر تے بولن چڑیاں دا کام ہے بولنا پڑھ کے ویکھ قرآن ایتاں بول دیاں اور نہ بولو تے تواڈی قسمت پڑھ کے ویکھ قرآن ایتاں بول دیاں پڑھ کے ویکھ قرآن ایتاں بول دیاں کی بول دیاں نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا اکو رب دا بن جا گولا اس دے کولوں کا دئی اولا اس دے کولوں کا دئی اولا ایویں سجنا پانا رولا تو بن جاتا بیدار ایتاں بول دیاں پڑھ کے ویکھ قرآن ایتاں بول دیاں کی بول دیاں نے اللہ لا الہ الا هو الحی القیوم سارے جگ دا مالک اللہ اس دا ڈیرا عرش مولا جس نے پھڑ لے آئے اس دا پلہ وہ لگ جاندہ جے پارے ایتاں بول دیاں آج سویرے سویرے میں گھروں نکلیا ریڑی دے اتے جناب بندے نے قوالی لائی ہوئی میں پوچھیا نماز پڑھی ہو نہیں قرآن پڑھے ہی نہیں
میرے نبی نے فرمایا صبح صبح اٹھ کے با جماعت نماز پڑھیا کرو، نماز تو بعد قرآن دی تلاوت کیتی کرو، تلاوت تو بعد بسم اللہ پڑھ کے کاروبار دا آغاز کیتا کرو۔ انہیں جناب کیسٹ لائی ہوئی ہے تے پتہ کی آندہ ہے، آندہ داتا دی کچہری لگی ہوئی ہے، کیتی چلو داتا نو سلام۔ میں کہ انشاءاللہ تعالی 54 چاکے جا کے سناواں گا۔ میں پھر آکھیا اجل سے تے جیڑے بندے آئے نے سارے نبی پاک دے غلام، جیڑے جیڑے غلام بیٹھے نا تو کھڑا کر کے کہہ دو سبحان اللہ۔ اجل سے تے جیڑے بندے آئے نے ساؤنڈ والا بھی، پڑھن والا بھی، سنن والے بھی، اجل سے تے جیڑے بندے آئے نے سارے نبی پاک دے غلام۔ من دے نے من دے نے من دے من دے نے گل نبی پاک دی، کر دے توحید دا اعلان۔ من دے نے گل نبی پاک دی، کر دے توحید دا اعلان۔ 54 چک والے آن جلسہ کرایا ہے، جلسہ کرایا ہے، سنن لئی ہر مسلک ایتھے آیا ہے، مسلک ایتھے آیا ہے، سن کے تے سارے تسی ویکھ لو اہل حدیثاں دا پیغام۔ او جلسے تے جیڑے بندے آئے نے سارے نبی پاک دے، ایتھے ہی بس نہیں ایک اور بولیا بلن نچنے دیاروں کی سبب ہو گیا بلن۔ میں کہا کملیا میری بھی سن لا، میرا دین والے آنا کی سبب ہو گیا، میرا دین والے آنا کی سبب ہو گیا، میرا دین والے آن کی سبب ہو گیا۔ میں تے پڑھیا قرآن راضی، ہاتھ کھڑا کر کے بولو میں تے پڑھیا قرآن راضی رب ہو گیا جی، میں تے پڑھے قرآن راضی رب ہو گیا۔ من رب دی تو گل، من نبی دی تو گل، من رب دی تو گل، من نبی دی تو گل، گل منی نہ شیطان تے او رد ہو گیا، گل منی نہ شیطان تے او رد ہو گیا۔ میرا دین والے آنا کی سبب ہو گیا، میں تے پڑھیا قرآن راضی رب ہو گیا۔ پھر مول پہ جائے ایک اور بولیا، او قوالی سنیا جی انج معلوم ہوندہ جی میں ہونے پرالی چو نکل کے آیا، وال کھل رہے ہوتے جناب، تے پتہ کیا نا یا غاث پاک اج کرم کری، اج کرم کمان دا ویلا ہے، اج نوشو پاک دی شادی ہے۔ وہ بزرگانو فوت ہویا پتہ نہیں کنے 100 سال ہو گئے، شادی آدھی کردہ بندہ۔ میں پھر آکے کی نا میرے پرادہ تسی اندر آ جاؤ، میں نا نظر آ رہے ہو، ایتھے آؤ میرے کول آؤ، آجو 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 شابش، ایتھے آؤ، کرسی دے بیٹھن دے میرے پرا ایتھے آ۔ میں نے یہ رنگے بندہ دی پورے مجمع چنو میں نے ایک بندہ پسند ہوندہ ہے جیڑے میرے پرا پسند آ گئے، ایتھے آؤ میری پٹا برا اگے آؤ، نہیں اگے آؤ، میری مان لو، ایتھے آؤ انال ہو چھڑے کاری صاحب ایتھے بیٹھو۔ ویکھو جی میری پٹا برادری ہے، جٹ برادری دی ایک گوت ہے پٹا برادری، تے خاندانی مولوی میں کوئی نہیں، نہ میں کوئی وڈا عالم دین، نہ کوئی وڈا شاعر، نہ کوئی وڈا خطیب، میں او طالب علم ہے جڑا کلاس چو سب تو نلائق ہاں۔ میرے استاد محترم حضرت مولانا عبداللہ احمد چھتوی صاحب رحمت اللہ علیہ، اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتاں دے نزول فرما، جتھے بھی اللہ دے ولی لیٹے نے اللہ دی قبر تے کروڑا رحمتاں دے نزول فرما۔ اور سنیے ہندایا جناشو پاک دی شادی ہے، میں کہا کملیا میری بھی سن لا، یا پروردگار کرم کری، یا پروردگار کرم کری، یا پروردگار کرم کری، آج کرم کمان دا ویلا ہے، اسی آ گئے تیرے گھر اندر، اسی آ گئے 54 چاکے اندر، اسی آ گئے تیرے گھر اندر، آج جھولیاں بھرن دا ویلا ہے، ساڈے عیباں دی کوئی حد نہیں، تیری رحمت
नालों वध नाई साडी बिगड़ी बना दे या मौला साडी बिगड़ी बना दे या मौला साडी बिगड़ी बना दे या मौला अज बिगड़ी बनाण दा वेला या परवरदिगार करम करी या परवरदिगार करम करी अज करम कमान दा वेला असी आ गए तेरे घर अंदर अज झोलियां भरन दा वेला और लोगों ने इबादत समझ के ना इबादत समझ के कवालियां लाइया होंदियां ना नमाज पढ़ी ना कुरान पढ़िया मुँह भी ना धोता ते ट्रैक्टर ते चढ़ा सलम मारिया कवाली ला लई बस ते चढ़िया सलम मारिया कवाली ला लई बल्कि रक्शे नूं किक मारी कवाली ला लई असां अज तिकर इन्हां ते मेहनत को नहीं कीती अल्लाह दी कसम को नहीं मेहनत कीती गवांढी अगर कवाली सुनदा तो जाके उहदे घर असां तबलीग कदे नहीं कीती महल्ले दे अंदर अगर कवालियां दी गाणियां दी आवाज़ां आउंदियां ना तो असीं महल्ले जा कदे तबलीग नहीं कीती कुर्बान जावां सोहणिया तेरी अजमत तू तबलीग भी करें ते तैफ दी वादी जा करें तू तबलीग भी करें ते रुकाना रंगे नूं ढा के ते उन्होंने मुसलमान बना देवें कुर्बान जावां साढ़े को तो ना टाइम ही कोई नहीं मेरे नबी फरमांदे ने रुकाना यार कलमा पढ़ ला एडा सोहना नौजवान है आंदा जी मेरी शरत है कि मेरे नाल कुश्ती लड़ो अज किसी मौलवी ने आखा मौलवी साहब पहले मेरे नाल कुश्ती लड़ जे तू मैनू ढा गया तो मैं 5 वक्त का नमाजी हो जावांगा मौलवी आखेगा मेरी जान छड़ मैनू तो नाजान जमात वास्ते रखा मैं कोई कुश्तियां लड़ा अमल सालिया करी वतवासौ बिल हक हक ते डट जावी वतवासौ बिल सबर जे तीनों लोग हक ते डटिया होया जलील करन परेशान करन सबर करना तेरा काम है तीनों जन्नत देना मार्शा वाले रब दा काम लेकिन करे कौन करे यार आ जेड़े असी बैठे हैं ना सारे मेरे नबी फरमाते ने सल्लल्लाहु अलैहि वसल्लम जेड़ा बंदा रिश्तेदारां च लड़ाई करदा रिश्तेदारां नूं तोड़दा तो अल्लाह खत्म कर देंदा है
میرے نبی فرماندے نے بندہ میرا امتی نہیں، اور تیرے جمعے، تیریاں نمازاں، تیرے صدقے، تیری خیرات، تیری حج، تیری زکات، تیرا عشر کیڑے کھاتے چ گیا؟ میرا نبی فرما رہے تو بھرا نال لڑ کے بیٹھا ہے، بھرا نو ہاں جی اودے نال مجا کے بیٹھا ہے، چاچے نو بلا کے راضی نہیں، مامے نو بلا کے راضی نہیں، تائے نو بلا کے راضی نہیں، بھتیجیاں نو بلا کے راضی نہیں، تو رشتہ داری تعلق ختم کر کے بیٹھا ہے، بہناں نو بلا کے راضی نہیں۔ کی فائدہ تیرے جمعے پڑھن دا، کی فائدہ تیرے جلسے تے آن دا، کی فائدہ تیریاں تقریراں سنن دا، کی فائدہ تیرے قرآن پڑھن دا۔ میرے نبی فرماندے ہیں جیڑا بندہ رشتہ داروں نہ بنا کے رکھ دے، کوئی بیمار نو پوچھ ہوندا ہے، کوئی سر بھی پاڑے، کوئی گل نہیں یار غلط فہمی دی وجہ تو ہو گیا ہے تو میری برادری نا، کوئی بیٹی نو طلاق بھی دے، کوئی گل نہیں یار میرے نصیبہ چیویں سی پر ہے تو میری برادری، میں تعلق ختم نہیں کرنا، میں پھر بھی بلاونا ہے۔ میرے نبی فرماندے نے اللہ دے مال چ بھی برکت پا دیندا، اللہ دی جان چ بھی برکت پا دیندا۔ کتنے بیٹھے ہو، کتنے بیٹھے ہو اس سے مرض دے شکار بیٹھے ہو کہ نہیں؟ ہے کوئی تواڈے چ ایسا بندہ جڑا اللہ دی رضا لے کے تے میرے نبی دا فرمان سن کے عمل کر کے زیادتی پاویں ہو دی ہے جا کے دا بوا کھڑکاوے میرے بھائی یار ساریاں تینوں معاف کیتیاں آپا دوویں یار صلح کر لئی؟ ہے کوئی بندہ تواڈے چ جڑا جا کے صلح کرے؟ ایویں تے نہیں پھر میاں صاحب فرماندے سن ساؤنڈ ڈالیا نیویں نو پھل چنگا لگدا تے اے گل کہن سیانے اچا رکھ سرو دے وانگو تے بن پھل رہن نمانے تے چنگی مندی او سجنا کولو تے لکھ واری ہو جاندی پر یار یاران دا ہو گلا نہیں کر دے تے اصل پری تے انہاں دی۔ میاں صاحب فرمان دے سن میٹھا میوہ ہو بیری دیوے تے مڑوی وٹے کھاوے جگرا ویکھ میری دا محمد او نیکیاں کر دی جاوے تے ایک گناہ میرا دنیا ویکھے تے دیون دیس نکالا تے لکھ گناہ میرا اللہ ویکھے او پردے پاون والا کئیاں ماشاءاللہ ڈاڈے وابیاں نے نا، ڈاڈے وابیاں نے، ڈاڈے وابی وچ ہوندے نے نا، انہاں کہا ہو کیوں آکھے؟ میں کہا ٹھیک ہے۔ ایک دن کاری صاحب میں قدرتی اللہ دا قرآن پڑھ رہا سا، میرے سامنے نا 28 پارہ سورہ حشر دی آخری آیتاں آئیاں، وہ تو جدوں پڑھیا نا تو میری اکھاں کھل گئیاں، میں کہا ہن میں جواب دے لاں گا، اگے میرے کو دلیل کوئی نہیں سی۔ اللہ دا قرآن بولیا هو اللہ الذی لا الہ الا ہو، ہے کہ نہیں؟ ہے کہ نہیں؟ اب آبیو خوشک پن چھڑ دیو، اللہ دی قسمیں لوگ تا انتظار کر رہے نے کیڑے ویلے تو سانو محبت نہ بلاو تسی تواڈے کول آئیے، لوگ انتظار کر رہے نے، اللہ دی قسمیں لوگ انتظار کر رہے نے کہ کیڑے ویلے محبت دا پیغام دیون۔ اج مولوی دے کوڑوں لنگدا ہے، انج لنگدا ہے نا کہ جی میں ویندا نا ایک دوے ال کہ جی میں کھوری سڈا نہیں ویندا، اے کون جاندا؟ آخری گل ایک کلام تے میرا سلام، نوٹ کرو
جس نبی دیا نعتاں سنے چوری صاحب کی نا اپنا عبدل جبار صاحب نوٹ کرو ذرا میرے نبی نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے جانور نو گال بھی مجھ نو کٹے نو وچھے نو گاں نو بکری نو بکرے نو اونٹ نو گال بھی نہیں کرنا کیدا فرمان ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا آپ پینڈ دے رہن آلے ہو جڑی گال کرن لگا زندگی چی یاد رکھیا جے آج جتنے تسی مجھی نو ٹیکے لاؤندے ہو قیامت والے دن اتنے تانوں لگنے جے جاؤ میں حقیقت بیان کر رہا اللہ دی قسم ہے ایک اور حدیث نوٹ کرو میرے نبی نے فرمایا کہ بکری نہ لڑ دی ہے نا تے کول سنگ کوئی نہیں تے کول سنگ نے قیامت والے دن بغیر سنگ والے نو سنگ دیتے جان گے سنگ والے کو سنگ کھول دیتے جان گے تے برابر دی ٹکر ہوئے گی جیڑا نبی تینوں گال کڈن تو روکدا پیا ٹیکا لان دیو اجازت دے گا جتنا ظلم دنیا تے کرو گے قیامت والے دن اتنا تانوں جھیلنا پوے گا اور جیڑی مجھ دی زندگی 15 سال ہوندی ٹیکے لا لا کے انہوں ساڑو پہ جاندہ وہ بیچاری 5 سال ہی زندہ رہندی آج جتنے ہیپاٹائٹس دے شکار بیٹھے ہو ڈاکٹران نے باقاعدہ اعلان کیتا ہے کہ ٹیکے والا دودھ جیڑا بندہ استعمال مسلسل ایک مہینہ کردہ رہا وہ بندہ ہیپاٹائٹس دا شکار ہو جائے گا انسان دی جان نو بھی خطرہ جانور دی بھی جان نو خطرہ تو ٹیکہ لا کے لے لا 2 کلو دودھ تو 2 کلو دودھ مگر 400 روپیے مگر تو مجھ دی زندگی وہ دی جناب موت کش مکش سے انہوں لا دیتا مجھ دی زندگی خطرے تے تیری زندگی خطرے تو کہا مسلمان ہے یار ہون اگا ٹیکے لو سو اور جنہ کو وینا نے دکاندار بیٹھے نے ہاتھ جوڑ کے پینا سٹ چھڑو جڑیاں غلطیاں کر بیٹھے ہو اللہ تو معافی مانگ لو ایتے تے 70 تیاں مارن والا آیا اللہ نے انہوں معاف کر دیتا 100 قتل کرن والا آیا اللہ نے انہوں معاف کر دیتا دیا قلبی ورگے نو اللہ نے معاف کر چھڑیا تیرے میرے بھی گناہ اللہ معاف کر دے گا آج سن کے جڑا توبہ کر گیا انہوں اللہ معاف کر دے گا تے جڑا سن کے بھی ڈٹیا رہا ہوندہ قیامت والے دے کی حال اسی لا کے ٹھیک ہے پترا لا کے جا جڑی ہوئی ڈٹھی جاسی نہیں چھرا پینو پٹھے پاپا کے مر جانے ہیں یہ دودھ نہیں دین دی ادھر آگے مار دینے سوٹے ادھر تنو چھرا پاما ادھر تنو ہی نہیں کر خدا دا واسطہ جائے میرے نبی نے منع کیتا ہے جانور نو گال نہ کڈے آجے گال نہ کڈے آجے تو جانور تے جانور رہ گئے ساڑھے مسلمان ماں پہ انہوں گالی کڈی جاندے ماں پہ انہوں گالی کڈی جاندے گال تے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت دے قریب لوگ سلام چھڑ دیں گے بیلی نو ملے گا تو گال کٹ کے ملے گا دس تیرا کیا گال کٹ کے ملے گا اور قرب قیامت میرا ایک موضوع ہے نیٹ دیتے سنیا جی انشاءاللہ تعالیٰ تو انہوں فائدہ ہوئے گا آئیے پھر آخری کلام تے میرا سلام سنیے جے تو رسے ہوئے رب نو منونے اکھ دی بنا لے تسبیح او سجنا اکھ دی بنا لے تسبیح جے تو جنتاں دے او جے تو جنتاں دے وچ یارا جانے اکھ دی بنا لے تسبیح او سجنا اکھ دی بنا لے تسبیح جیڑے جاندے بیت اللہ اتھے کرن اللہ اللہ جیڑے جاندے بیت اللہ اتھے کرن اللہ جیڑے جاندے بیت اللہ سو رب دی انہاں دا بیڑا پار ہوندا اے خواب وچ نبی دے غلاماں نوں ہی نبی دا دیدار ہوندا اے خواب وچ نبی دے غلاماں نوں ہی نبی دا دیدار ہوندا ہے ایتھے کی ہوندا ہے خیر انشاءاللہ تعالی پھر کدے موقع ملیا تے حاضر ہوں گا توجہ کرنا ذرا آخری شیر تو میرا سلام میں کیا کہ خواب وچ نبی دے غلاماں نوں ہی نبی دا دیدار ہوندا ہے آئیے سیدنا علی دی شان تے 2 اشار میرا سلام کون سیدنا علی میرا علی میرا علی میرا علی میرا علی تیرا علی رب دا ولی
یہ سننا چاہتے ہو تو کھڑا کر کے کہہ دو سبحان اللہ میرا علی میرا علی میرا علی ہے میرا علی تیرا علی رب دا ولی ہے کیا جانتا ہے شان تو بنت رسول کی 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 بیٹی ہے نبی کی وہ زوجائے علی ہے میرا علی میرا علی میرا علی ہے میرا علی تیرا علی رب دا ولی ہے میرا علی بولو بولو میرا علی رب دا ولی ہے دلہن بنی فاطمہ دولہ بنا علی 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 بن ٹھن کے یہ بارات بن ٹھن کے یہ بارات بن ٹھن کے یہ بارات مدینے میں چلی ہے میرا علی میرا علی میرا علی ہے جڑے اہل بیت دے غلام بیٹھے ہو سونے نبی دے غلام بیٹھے ہو صحابہ دے غلام بیٹھے ہو ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ السلام علیکم ورحمت اللہ دعا کراؤں نہیں میں کہا پیچھے کو اور نہ خطیب ہوئے جزاک اللہ ماشاءاللہ انشاءاللہ تعالی آج دی ریکارڈنگ بھائی یہ تو گلے میں تینا کو نہیں جانا یہ میں محبت دی گل کیتی ہے دیکھو نا جی ایک بندہ اتو آندا ہے نہ میرے جانو نہ میرے بجھو نہ میں تانوں جاندا نہ تسی مینوں جاندا میں تہاڈی نہ طبیعت تو واقف کوئی نہیں تسی میری طبیعت تو واقف کوئی نہیں لیکن ایتھے آ کے مینوں انج محسوس ہویا اپنا پن مینوں محسوس ہویا کہ جویں میں نا اپنے چ بیٹھا یقین جانا جھوٹے تے لعنت ہوندی ہے انج معلوم ہو رہا ہے جویں میں نا اپنی فیملی وچ بیٹھا اپنے بھراواں وچ بیٹھا انی محبت تساں دتی ہے تہاڈی محبت نو سلام وگرنہ مولوی تقریر کر جاتے پیچھے آنے نا چھوڑو برا یار چلو برا مولوی نے اگے گھنٹہ دو تقریر سن لی تو چلو چھوڑو یہ میں آپ ہی بس کیتی تسا مینوں نہیں آکھیا 2 گھنٹے بھی اگر پڑھ جاواں تو انشاءاللہ کسی دا دل لکدا نہیں کسی دا تھکدا نہیں کیوں کہ میرا مالک نہیں تھکن دیندا کیونکہ میرے ہر واز دے اندر اللہ دی رضا شامل ہے سیدھی جی گل ہے اللہ دی رضا شامل اللہ دی رضا لے کے آیا تے یاد آئے قاری عبدالحفیظ صاحب رحمت اللہ علیہ اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دے نزول فرمائے دعا کرو انہاں دی قبر تے اللہ کروڑا رحمتاں دے نزول فرمائے جدوں محبت دے نال دعا کراندے سن نا قاری محمد یعقوب صاحب قاری عبدالحفیظ صاحب ایک نا عجیب جہی نا ایک سما جڑا نا انساناں دے دلاں دے اوتے ہو جاندا سی الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید